چلو مدینے تا ہندی ہیں لو جی دوستو کھجوراں دے پتیاں دی گل آ گئی علماء بیٹھے نے انشاءاللہ داد دین گے میری داد بندی ہے کیوں نہیں دین گے بندی ہے میری داد یقینا علماء دا دل خوش ہو جانا ہے اور راہ کہندا ہے پتے کھجور والے اس دا بچھوڑا اس دا تیرے سونے دا کھجوراں دے پتے بچھونا اس ابو طالب نے آکھیا مینوں دیکھ لے کہنے لگے او راہب میرے سونے نو مخمل دا بستر نہیں لبنا کھجوراں دے پتیاں تے سویا کرے گا نال کہندا راہب ٹینشن نہ لے ذرا کے تا سن جیڑا بندہ ہن نہ بولیا میں سمجھے گا گھروں لڑ کے آیا گل بڑی وڈی ہے پتے کھجور والے اس دا بچھوڑا سن سورت دے چن ستارے اس دا کھلوڑا ستارے اس دا کھلوڑا حسین اس دا کھلوڑا حسین عرش اللہ
سلطان حسي سلطان حسي سلطان لو جی اون نے پھر پنجواں ورگا کھولیا اسی اج ساتھ سنواؤ کے لگیا میں پتا ساتھ سنواؤ کے پنجواں پنجواں کھول کے منی بھائی کھائی اندر سمجھ آ رہی ہے سچی سچی ہاں بس یہی نعت آپ نے پڑھنی ہے اب یہ دیکھ رہے مجھے کہہ رہے تھے پرسوں منیر بھائی ظفر بھائی کا انداز بڑا ظفر بھائی یار تو پنجابی کا ہے مست کلام ظفر بھائی یار تو سریکی کا پنجابی ہے مست کلام دو یار بس یہ دے رہا ہوں منیر بھائی یہ آپ نے پڑھنا ٹھیک ہے توجہ کرنا دوستو پنجواں ورگا کھول کے کہتا ہے دل تو قریب ہو سی دل تو اچھا اللہ اپنی شاہ رگ دے قریب ہے کہ نہیں تے شاہ رگ دے بالکل نیڑے کون وسدا ہے اللہ تو بعد اچھا تہنوں امی زیادہ پیاری ہے یا نبی نبی وہ بولے نہیں نبی اولاد زیادہ پیاری ہے یا میرا نبی نبی ماں باپ زیادہ پیارے نہیں یا میرے نبی نبی یہی تو میں کہہ رہا ہوں دل تو قریب ہو سی میرے واسطے اس کی کرو اتنی گل دا ستا دے رہے ہو دل تو قریب ہو سی رب دا حریب ہو سی حشر دے ہائے سب دا روئے ہو حبیب ہو سی حشر دے ہائے سب دا روئے ہو حبیب ہو سی چیزے وسیلے تے نال چیزے وسیلے تے نال سوتا میزان ہو سی کہن لگے سردار صاحب ذرا رکو رکو قیامت آ جانی ہے پر تیرے بھتیجے دیا گلا نہیں لکنیا اوے ابو طالب اگے بھی سن قیامت تو بعد لوگ حشر دے میدان چ ہون گے اوتھے بھی تیرے سبحان اللہ بھی تیرے بھتیجے دیاں گلاں انہیں کہ اچھا کہن لگے اگلی گل سنو دوستو میں شعر جتھے پڑھیا اسی یوٹیوب تے ویڈیو چیک کر لینا میں جتھے بھی پڑھیا بڑی داد ملی ہے میں تہاڈے کول وی داد لینی ہے جدوں شعر مکے نا
کہ واہ صحابہ واہ صحابہ تم کم از کم چار دفعہ کہنی ہے پانچ دفعہ کہہ دیو چھ دفعہ کہہ دو تہاڈی مرضی لیکن چار دفعہ ضرور کہنا ابو طالب اور رحب کہندا ہے رحب کہندا ہے ابو طالب سننا ذرا سننا اس دے حکمدار ہو سبحان اللہ انج لگے کیا پیار نے قدر کی ہے اس دے حکمدار ہو اس دے حکمدار ہو شارا دے یار ہو اس دے حکمدار ہو وہ نہ ہوئے عارف نے دوبارہ سدو ہی نہ کہہ دو ایتھے کھڑی ہے منیر بھائی آپ کنٹرول نہیں ہو رہا دل کر رہا ہے اگلی بات کرنے ابو طالب نے کہا رکو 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 کیا کہہ رہے ہو کہنے لگے اس دے حبدار حسین یاراں دے صدیق عمر عثمان حیدر ابو طالب نے آکھیا میرا تصور ہے کہ اوئے راہب یہ ذرا غور نال ویکھ یہ پہلا کون ہے مرضی ہے ویسے جڑے بندے نہیں بولیں پہلا کون ہے پہلا کاری شفتر صاحب پہلا کون ہے کہنے لگے ابو طالب پہلا ہے صدیق میرے ذرا غور نال ویکھ کہنے لگے ابو طالب کی غور نال ویکھاں اوئے میں تے جیڑی بھی کتاب پڑھدا جتھے محمد لکھیا ہوندا ہے نال ہی ابو بکر لکھیا ہوندا ہے کہنے کہ اج بھی نہیں مانتے کئی دا نصیب اس دے حبدار حسین حج کو یارا دے یار حسین صدیق عمر عثمان حیدر دلدار حسین چھچنا دی تاریخ وچ رب دا قرآن شان صاحب کون کون سنے گا